السلام علیکم جی۔ ایہہ ڈیڑھ اک ہفتہ ہو گیا جناب، ہر بندے جناب، او رمیض صاحب، جناب، پانی آ گیا دریا جہلم وچ، کناریاں تک پانی آیا وا، ایں سیلاب آن والا۔ او بھائی، کجھ وی نہیں، اک واری دریا چ ویکھو نا، کوئی کجھ نہیں، اللہ دی خیر ہے۔ تے انجی اس پنجابی دی گل آ، جس لائے میں گلی تو اوہدے نال ہی چلی۔ دعا ایہہ کرو، جنہاں علاقیاں وچ سیلاب آیا وا، اللہ پاک اوہدا معافی دیوا۔ ایہدا تاں صورتحال ہی کوئی نہیں۔ میں اس وقت جناب کنارے اتے ہی کھڑے واں دریا جہلم دے، تے کوئی خطرہ خطرات نہیں۔ ایہہ سوشل میڈیا تسی ویکھے ہون، گزشتہ اہل علاقے دے بندے جناب پوسٹاں لاؤندے ہن ہر روز دیاں، اج ایہہ مورخہ تے ڈیٹ لائیو براہ راست۔ دریا جہلم وچ کجھ وی نہیں۔ بجائے اپنے علاقے وچ ڈر رکھنا دے، دوجیاں واسطے وی دعا کرو، جنہاں تے سیلاب آیا ہے، اللہ پاک انہاں دی حفاظت فرماوا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھے۔ اللہ حافظ۔